بسم الله الرحمن الرحيم وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جاگدے بیٹھے جی سلام دا جواب نہیں ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سردی سانو بھی لگتی ہے یار, تہانوں سردی لگتی ہے. بڑے اداس بیٹھے جی. کوئی سبحان اللہ نہیں. قاری صاحب نے ماشاءاللہ رب دے قرآن دی شان بیان کیتی, واللہ دل خوش ہو گیا. اللہ تعالیٰ اس میرے بھائی دی زندگی دی اندر اللہ برکات دی نزول فرمائے. اللہ اس دی زندگی دی اندر ایسی بہار عطا فرمائے کہ اللہ آن والی نسلہ تک اس واز و نصیحت نو کامیابی دا ذریعہ بنائے. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدنا علما قال الله تبارك وتعالى في القرآن المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صدق اللہ العظیم. بندیاں تینوں بندہ بنایا مولائے در در تے سجدے والا پانا رولائے. سبحان اللہ دا کہہ دیو. اللہ دی شان بیان ہوئے, اللہ دا مقام بیان ہوئے تے مسلمان اور اس دا بندہ سبحان اللہ نہ کہے تے اے بھی نا انصافی والی بات. بندیاں تینوں بندہ بنایا مولائے در در تے سجدے والا پانا رولائے. مصیبت سر تے آوے کون ٹال دائے ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے. اس نو راضی کر لے قادر اللہ بندیاں تینوں بندہ بنایا مولائے. بندیاں تینوں بندہ بنایا مولائے در در تے سجدے والا پانا رولائے. پھلاں دے وچ خوشبو کس نے پائیے چن تے سورج کتوں لئی روشنائی. پھلاں دے وچ خوشبو کس نے پائیے چن تے سورج کتوں لئی روشنائی. اس نو راضی کر لے قادر اللہ پتھراں دے تھلے کس نے رکھیا کوئی لائے. بندیاں تینوں بندہ بنایا مولائے. او بندیاں تینوں بندہ بنایا مولائے در در تے سجدے والا پانا رولائے. مجھا گاواں کئی ایک مخلوقاں او تیرے لئی تیرا جھکنا ڈرنا رونا میرے لئی. مجھا گاواں کئی ایک مخلوقاں او بندیا تیرے لئی تیرا جھکنا ڈرنا رونا میرے لئی. او میری ذات
نو پہچان کے نہ بن بھولائی بندیا تینوں بندہ بنایا مولا او بندیا تینوں بندہ بنایا مولا در در تے سجدے والا پانا رولائے۔ میرا مولا کتنا بڑا ہے۔ ایک چھوٹی جی جھلک تو ایک توڑے سوات کرا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اور ایک سینسی بھی تحقیق ہے کہ اللہ تعالیٰ نے سینسی تحقیق ہے کہ اللہ تعالیٰ نے اس سورج ویندے وے اس سورج اللہ تعالیٰ نے اتنا بڑا بنایا ہے، اتنا بڑا کہ سائنسدانوں نے اس کا تجربہ کیتا ہے کہ ایک سورج 12 لاکھ زمیناں نو روشنی پہنچا سکتا ہے۔ 12 لاکھ ایہو جیاں زمیناں ہون تے انہاں نو اے روشنی پہنچا سکتا ہے۔ اور ایک سائنسدان گیا آسمان دے ہوتے، اس نے ایک ستارے دا اندازہ لگایا۔ مولا دی طاقت دا اندازہ لگاؤ، وہ لوگو مولا دی طاقت دا اندازہ لگاؤ کہ ایک سائنسدان نا اس نے آسمان دا سروے کیتا، ایک ستارے دا دورو اندازہ لگایا کہ او کہنے لگا کہ ایک ستارے دا اتنا بڑا ستارہ ہے، اتنا بڑا ستارہ اگر 12 کروڑ ایہو جے سورج ہون تو ایک ستارے دے اندر سما جا۔ 12 کروڑ، اللہ اکبر، رب دی طاقت دا اندازہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، لوگو فرمایا دیکھو نا، اربوں خربوں کتنے لا تعداد کوئی بندہ شمار نہیں کر سکتا، اللہ نے ایسے ستارے کتنے بنائے کوئی نہیں شمار کر سکتا۔ اور ایک آسمان دوسرے آسمان دے مقابلے دے اندر اتنا بڑا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، میرے پیارے صحابہ اے ہاتھ دی انگوٹھی ویکھ دے وے، ہاتھ دی انگوٹھی، ایک آسمان دوسرے آسمان دے مقابلے دے اندر انج ہے جی میں ایک ہاتھ دی انگوٹھی ہویا کرتی ہے۔ اور فرمایا اسی طرح تیسرا آسمان دوسرے دے مقابلے دے اندر اتنا ہے، پھر جناب تیسرا، چوتھا، پنجواں، چھٹا، ستواں۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جتھے رب دی کرسی ہے، رب دا جتھے عرش ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، لوگو فرمایا کہ 7 آسمان میرے رب دی کرسی دے سامنے انج نے جیویں جناب ایک انگوٹھی ہویا کر دی۔ سبحان اللہ، وہ لوگو رب دی اللہ فرماندے نے وما قدر اللہ حق قدری ہی، اللہ فرماندے نے میرے بندے نے میری اس طرح قدر نہیں کی تھی جس طرح قدر کرن دا حق تھی۔ اور میرے بھائی واللہ تو پیدا ہویا، رب نے تیرے کولو جناب تو حضرت آدم علیہ السلام پیدا ہوئے، رب نے تیرے واسطے سجدہ فرشتیاں کول کروایا، لیکن اسی رب نو پہچانیا ہی کوئی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑے اللہ دی عرش دی کرسی اٹھا کر کے جڑے فرشتے کھڑے نے، فرمایا انہاں دا جناب انہاں دے پیر 7 زمیناں نیچے، اور فرمایا اللہ دے عرش نو، اور اتنے بڑے فرشتے نے اللہ دی کرسی نو اٹھا کر کے 7 آسمان چیر کر کے اللہ دی کرسی اٹھا کر کے اللہ دے عرش نو اٹھا کر کے کھڑے نے۔ فرمایا کہ لوگوں کہ فرمایا انہاں دے کندھے دا فاصلہ کتنا ہے، کندھے اور کن دا فاصلہ کتنا ہے؟ فرمایا اتنا بڑا فاصلہ ہے کہ ایک گھوڑا 70 سال، ایک حدیث دے اندر 70,000 سال، اور ایک حدیث دے اندر انج ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک پرندہ اڑدیاں اس دے کندھے تو لے کر کے کن تک وہ نہیں پہنچ سکے گا، ایک بچہ پرندہ اڑدیاں بڑھا ہو جائے گا، اور ایک عربی گھوڑا دوڑدیاں 70 سال اس نے گزر جان گے، اور اس دے کندھے دا فاصلہ نہیں طے کر سکے گا۔ اسی چھوٹے جے انسان ہو کر کے نا اسی رب دی قدر نہیں کیتی، اسی رب دی واللہ قدر نہ کیتی۔
اللہ نے جتنی ساڑی قدر کیتی نے اسی اللہ دی قدر نہ کیتی کیوں نہ پاک پیغمبر علیہ السلام دی شان دی اتے بھی چاندی کے شعر ہو جان ہن سارے پیغمبر آلہ نہیں ریس حضور دے نال سبحان اللہ تو کہہ دے اونچی آواز دے نال ہن ہر بندے دے وچوں ہر بندے دی زبان دے وچوں سبحان اللہ آنا چاہیے میرے پاک پیغمبر دی شان بیان ہو رہی ہے ہن سارے پیغمبر آلہ نہیں ریس حضور دے نال ہن سارے پیغمبر آلہ نہیں ریس حضور دے نال صورت کتنی پیاری سیرت کتنی پیاری صورت کتنی پیاری سیرت کتنی پیاری سیرت کتنی پیاری ہے سونا اپنی آپ مثال ہن سارے پیغمبر آلہ نہیں ریس حضور دے نال ہن سارے پیغمبر آلہ نہیں ریس حضور دے نال کوئی بستیاں تے شہران دا نبی میرا سونا نبی دو جہان دا نبی مشرق دا نبی مغرب دا نبی سونے رب دا نبی سارے جگ دا نبی لا جواب ہے رسالت اس دی نال شان بلند و بالا ہن سارے پیغمبر آلہ نہیں ریس حضور دے نال گے کر دے نبی جدی پیش گوئی او پیش گوئی اج پوری ہوئی گے کر دے نبی جدی پیش گوئی او پیش گوئی اج پوری ہوئی مٹ گئے شرک دے اندھیرے ہویا چار چپیرے اجالا ہن سارے پیغمبر آلہ نہیں ریس حضور دے نال محترم بھائیو عزیز ساتھیو قابل احترام بزرگ ساتھیو نوجوانو اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو دنیا دی بھیڑ دی وچوں نکال کر کے اور اس مقدس اور مطہر مجلس دے اندر اللہ تعالیٰ نے جمع فرمایا ساتھیو واللہ بڑے خوش نصیب ہو جتنے ایک ساتھی آئے نے الحمدللہ بڑی خوشی ہے کہ اللہ تعالیٰ نے تنہوں چنیا ہے تو اسی سردی دے اندر آ کر کے بیٹھے ہو اور رب دا قرآن سن رہے ہو اور پاک پیغمبر علیہ السلام دی احادیث سماعت فرما رہے ہو قاری صاحب بیان کر رہے سن رب دے قرآن دی شان لکھو رب دے قرآن دی شان کتنی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک حدیث دے اندر فرمایا کہ قرآن پڑھنا تو بہت دور دی بات ہے قرآن پڑھنا تے بہت دور دی بات ہے اگر قرآن پڑھن والے دے نال اے محبت کرے امام خطیب دے نال محبت کرے علماء دے نال محبت کرے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمائے لوگو کل قیامت دا دن ہوئے گا قرآن مجید دے نال جناب جڑا بندہ محبت کرنے والا ہوئے گا قاری دے نال محبت کرنے والا ہوئے گا اس امام خطیب دے نال محبت کرنے والا ہوئے گا علماء دے نال محبت کرنے والا ہوئے گا اللہ اس بندے نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا وہ لوگو ایک قرآن مجید حالے اس نے قرآن مجید پڑھیا نہیں اس نے قاری دے نال محبت کیتی ہے تیرے محبت کرن دی وجہ کر کے خدا دی قسم کل قیامت دا دن ہوئے گا اللہ تینوں عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا وہ قرآن دی بڑی شان ہے وہ قرآن دا بڑا مقام ہے ساتھیو جڑی آیات میں توڑے سامنے اس تلاوت فرمائی ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اج کل لوگ آندے نے کہ جناب اے وہابی جڑے نے نا درود دے منکر نے درود دے منکر نے وہ لوگو واللہ آؤ میں تو درود دی فضیلت سناوا درود دی اللہ تعالیٰ نے فضیلت کیا بیان فرمائی اور میرے پاک پیغمبر علیہ السلام نے اس دی فضیلت کیا بیان فرمائی جس طرح
جتنے بھی پیغمبر آئے 1,24,000 پیغمبر آئے اور انہاں دے اتے جڑے صحیفے اترے نے اے صحیفے تورات انجیل زبور اے ساریاں کتاباں مل کر کے اس قرآن دا مقابلہ نہیں کر سکتے. اسی طرح 1,24,000 پیغمبر مل کر کے میرے نبی دا بھی مقابلہ نہیں کر سکتے. میرے نبی دا بھی مقابلہ نہیں ہو سکتا کہ اللہ تعالیٰ نے میرے نبی دی شان ہی وکھری بنائی ہے. شان ہی مقام ہی اللہ تعالیٰ نے وکھرا بنایا ہے. وہ لوگوں نبی دی شان تے اتنی ہے اور نبی تے درود پڑھن والے دی شان کیا ہوئے گی. آؤ اللہ دے قرآن اتے غور کرو تے علماء کثیر تعداد دے نال موجود ہیں اور انہاں دے درمیان میں اتنی دیر حائل نہیں ہونا چاہتا. ایک وظیفہ لے کر کے جانا غریب دا وظیفہ. جھنگ تو سفر کر کے آیا ہاں میں جھنگ تو سفر کر کے تینوں ایک وظیفہ دین واسطے آیا. میں عرض کردہ ہاں ریکویسٹ کردہ میرے بھائی اس وظیفے نو ضرور کرنا. واللہ من ہور کسی چیز دی ضرورت نہیں. اگر ایک بندہ بھی میری بات نو سن کر کے اس دے اتے عمل کرے گا تے میرا بیڑا پار ہو جائے گا. میرا بیڑا پار ہو جائے گا تے اس دا تے اللہ رب کرے گا ہی کرے گا تے میرا آن دا مقصد بھی پورا ہو جائے گا. بس یہی ایک بندہ ہی نا جناب میں انشاءاللہ اے ذہن گما لے کر کے بیٹھا. انشاءاللہ تسی میری گفتگو سماعت فرماؤ گے نا تے انشاءاللہ ہر بندہ اس دے اتے عمل کرے گا کہ کتنی میرے پاک پیغمبر علیہ السلام دے درود پڑھن دی فضیلت ہے. او اللہ دے قرآن اتے غور کرو. یار یہ جڑا چلنا پھرنا ہے نا اس نو بند کرو. ایک چند ایک ساتھی نے دوسرا ہے تہاڈا آنا جانا نے بڑا تکلیف دے ہو رہا ہے بڑا تکلیف دے. چند ایک منٹ بیٹھنا ہے تے بس کوئی آ رہا ہے تے کوئی جا رہا ہے تے کوئی مجلس نو توڑ رہا ہے تے اے بات نا اے زیادہ بڑی تکلیف دے ہے. چند ایک جتنے کے ساتھی نے نا جوڑ کے بیٹھو نا انشاءاللہ تانوں فائدہ ہوئے گا. اللہ فرمان دے نے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ فرماندے نے نبی اعلان کر دیو. اللہ جی کڑی چیز دے اعلان کر دیئے. اللہ فرماندے نے بے شک اللہ اور اس دے فرشتے اپنی نبی تے درود پڑھ دینے. فرمایا کہ انہا للہ علیہ تو میں شروع ہی نہیں ہویا پہلے ٹائم تھوڑے کی ہے یار. علیہ تو قرآن مجید دی آیت ہی پڑھی ہے. بھائی جان تھوڑا سا صبر کرو. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. میرے اللہ نے فرمایا اے نبی اعلان کر دیو. مولا جی کڑی چیز دے اعلان کر دیئے. بے شک اللہ اور اس دے فرشتے اپنے نبی تے درود پڑھ دینے. فرمایا کہ انام میرے بندیاں دے اندر بھی حکم جاری کر دیو تو سے بھی اپنے نبی تے درود پڑھنا. او لوگو ذرا توجہ کرو پہلی حدیث سماعت فرماؤ نام. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جڑا بندہ میرے نبی تے ایک مرتبہ درود پڑھے گا جڑا میرے نبی تے ایک مرتبہ درود پڑھے گا اللہ تعالیٰ نے اس دیا فضیلتہ کتنیاں بیان فرمائیاں. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں میں جھنگ تو سفر کر کے آیا اس واسطے آیا کہ اللہ میرے گناہاں نو معاف فرما دے. اور تسی جناب اپنے گھراں نو چھڑ کر کے آئے جے اس واسطے آئے جے اللہ ساڈے گناہ معاف فرما دے. ہائے میرے اللہ اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا ایک مرتبہ درود پڑھے گا اللہ اس دے 10 گناہ نو معاف فرمائے گا. لوگو کتنی کہ دیر لگے گی جناب درود ابراہیمی تو ایک مرتبہ میرے پاک پیغمبر علیہ السلام تے پڑھیں گا اللہ تیرے 10 گناہ نو معاف فرما دینے گئے. اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھے گا اللہ اس نو 5 فضیلتاں دے گا. ایک جناب 10 گناہ معاف فرمائے گا اور 10 دوسرے پلے دے اندر اسے نامہ اعمال دے اندر اللہ 10 نیکیاں لکھ دے گا. 10
نیکیاں لوگوں اج سانو نیکیاں دی واللہ قدر کوئی نہیں میں اج سانو نیکیاں دی پرواہ کوئی نہیں میں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا ایک بندہ اللہ دے سامنے کھڑا ہوئے گا اللہ فرمان گے میرے بندے ایک نیکی لے کر کے آ میں تینوں جہنم تو آزاد کر دیا ایک نیکی لے کر کے آنا ایک نیکی تو لے کر کے آئیں گا میں تینوں جہنم تو آزاد کر دیا گا تو ایک مرتبہ درود پڑھے اللہ تیرے نام اعمال دے اندر 10 نیکیاں لکھ دے اللہ فرمان دینے و امیہی و ابیم و صاحباتہی و بنیم لکل امرئ منہم یومئذ شأن یغنیم اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں اللہ ایک نیکی دا سوال کرن گئے فرمایا کہ اے بندہ پورے میدان محشر دے چکر لگائے گا اپنے جناب اپنی ماں کو لائے گا اپنی ماں نو کہے گا اماں جان ایک نیکی مل جائے اج تیرے بیٹے نو اللہ جنت دے دے گا اج جنت دے داخل نصیب ہو جان گے اے جناب ماں کہے گی بیٹا میں دیتے نو کدے ویکھیا ہی کوئی نہیں تو تے میرا بیٹا ہی کوئی نہیں لوگو خدا دی قسم اٹھا کر کے کہنا ہاں اے ماں اپنے بیٹے تو انکار کر دے گی رب دا قرآن وے فرمایا کہ اپنے باپ کو لائے گا آج تینوں قدر کوئی نہیں آج ایک مرتبہ درود پڑھے تے اللہ تیرے نام اعمال دے اندر 10 نیکیاں لکھ دینا فرمایا کہ جناب اپنے باپ کو لائے گا اپنے باپ نو کہے گا ابا جانے کہ نیکی دے دے اللہ مینوں ایک نیکی دی وجہ کر کے اللہ مینوں جنت دے رہا وے فرمایا کہ باپ اپنے بیٹے تو انکار کر دے گا اے جناب بیٹا چلدا اپنے رشتہ داراں کو لائے گا اپنے رشتہ داراں نو کہے گا یارو رشتہ داروں سجنوں تے بیلیوں ایک نیکی دے دیو ایک نیکی دی وجہ کر کے اللہ مینوں جنت عطا کر رہا وے خدا دی قسمیں اس دے بیلی سجن بھی اس نو جواب دے دین گے فرمایا کہ پورے میدان محشر دے چکر لگائے گا کوئی نیکی دین واسطے تیار نہیں ہوئے گا ایک نیکی تینوں کوئی نہیں دے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے بندہ میدان محشر دے اندر کھڑا ہو جائے گا اے پکارے گا یا ویلاتا ہائے افسوس میری بربادی میں اپنے ٹائم نو ضائع کرتا رہ گیا میں جناب جھنگ تو آیا اسماعیل میں نے ایک دعوت دے کر کے گیا ایک مرتبہ میں نبی دے درود پڑھدا اللہ میرے نام اعمال دے اندر 10 نیکیاں دا نزول کر دیندا ہائے پام ہائے یا ویلاتا ہائے افسوس بربادی میں اپنے ٹائم نو ضائع کرتا رہ گیا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو ایک نیکی دی وجہ کر کے لوگ جہنم دا پالن بن رہے ہونگے ایک نیکی دی وجہ کر کے آج تو نبی دے درود پڑھے تے رب تینوں کتنی نیکیاں دے 10 نیکیاں اور کل قیامت دے دن تو افسوس کرے تے افسوس دا پیدا ہونا کوئی نہیں اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو ٹائم بڑا قلیل ہے تیسری فضیلت سننا ایک مرتبہ درود پڑھن دے نال جناب اللہ تینوں 5 فضیلتاں دے تیسری فضیلت سننا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرے اتے درود پڑھے گا اللہ اس دے اتے 10 رحمتاں دا نزول فرما دے گا 10 رحمتاں دا اللہ نزول فرمائے گا 10 رحمتاں او بندیاں تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالیم رات نو پہچان لے اس زندگی ایویں تو چھڑ کر کے چلا گیا نا ایویں لوگاں دے اندر انجی گزار کر کے چلا گیا اس نو ضائع کر کے چلا گیا او میرے بھائی واللہ اپنی قبر نو بھی یاد کر اے تیری جناب کتنی کی زندگی ہے 50 سال ہوئے گی 60 سال ہوئے گی اتنی اور 70 سال ہوئے گی اس تو زیادہ زندگی نہیں اور قبر والی زندگی تو 1000 سال گزارنی ہے اس تو بعد میدان محشر ہوئے گا میدان محشر دے اندر تو 1000 سال گزاریں گا اس قبر دی کوئی فکر نہیں اس دنیا دی فکر ہے دنیا بن جائے دنیا دا مال مل جائے
بندیاں تو اپنی اوقات نو پہچان لے. اے جدو میدان محشر جائے گا نا تے اپنی اوقات اس دے سمجھ آ جائے گی, ساری اس دی اوقات اس دے سمجھ آ جائے گی. بندیاں تو اپنی اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. بندیاں تو اپنی اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی, مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے. انجی ہوندہ ہے نا کہ جدو بندہ فوت ہو جائے نا تے قبر دے اندر جائے, جنہ نال تو زندگی گزاری, جنہ نال تو جناب بچپن گزاریا, تے انہوں نے اپنے کندھے تے اٹھایا تے تینوں جناب قبرستان دے اندر پہنچا چھڈیا. تو واللہ ٹھیک کرو یار, اس نو قبرستان دے اندر پہنچایا تے اے بندے دی اوقات ہے ساری, اے ساری بندے دی اوقات ہے. اے سجن بیلی نے اپنے کندھیاں دے اٹھائے نے, اٹھا کر کے اس نو لے کر کے جا رہے نے. بندیاں تو اپنی اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی, مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی. تیری اے اوقات بندیاں اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. تیرے پچھوں اولاد تیری نے پینیاں نے بنڈیاں, تیرے مال دیاں پھر پینیاں نے ونڈیاں. تیرے پچھوں اولاد تیری دیاں پھر پینیاں نے ونڈیاں, مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں. کفن دی او چٹی جئیم سوغات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. ایک کفن دا چھوٹا جا ٹوٹا لے کر کے جائیں گا, بس کفن دا چھوٹا. آیا بھی ننگا سے تے جانا بھی ننگا, تے کوئی چیز نال نہیں لے کر کے جانا. آج نبی تے درود پڑھ, واللہ اللہ تیرے گناہ منو معاف فرما دے گا, اللہ تیرے پلڑے دے اندر اللہ نیکیاں لکھ دے گا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا, لوگوں جیڑا بندہ میرے نبی تے درود پڑھے گا, تیسری فضیلت سننا, اللہ 10 رحمتہ دا نزول فرمائے گا. 10 رحمتہ دا نزول میں جناب تصور دی دنیا دے اندر جا کر کے ویکھیا. او میرے بھائی خدا دی قسم ہے, اگر آسمان اور زمین دے بھراؤ دے برابر ہے تو اللہ دے ہاں گناہ لے کر کے جائیں گا. اگر اللہ ایک رحمت دا نزول کر لے, ایک نظر رحمت دیکھ لے, تے اللہ تیرے پورے زندگی دے گناہ منو معاف فرما دے. اگر اللہ ایک رحمت دا نزول کر لے نا, ایک رحمت دا نزول ہو جائے, ایک نظر رحمت تیرے وال دیکھ لے, تے اللہ تیرے پورے زندگی دے گناہ معاف فرما دے گا. اس بندے دے کیا کہنے جس بندے نو اللہ تعالیٰ اس دے ایک درود پڑھن دی وجہ کر کے اللہ 10 رحمتاں دا نزول فرما دے, 10 رحمتاں دا. اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا چوتھی فضیلت ہے, میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے, جڑا بندہ میرے نبی تے ایک مرتبہ درود پڑھے گا, اللہ اس دے 10 درجات بلند فرما دین گے, 10 درجات بلند ہونے گے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا, لوگوں جناب انج کر کے کل قیامت دا دن ہوئے گا, جنتی لوگ جنت دے اندر چلے جان گے, جہنمی لوگ جہنم دے اندر چلے جان گے. فرمایا جدو جنت دے اندر جان گے, ایک جناب عبادت گزارت دی, عبادت کرنے والا بندہ اس دی جناب جنت ہوئے گی. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا, لوگوں اتنے درجے ہونے گے, جتنے عمل کر کے جائیں گا, جتنے جناب اللہ تعالیٰ دی عبادت کر کے جائیں گا, اتنا تیرا کل قیامت دے دن
فرماندے ہیں جنت دے اندر اتنا اونچا درجہ ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگ انج کر کے ویکھن گے فرمایا جویں آسماناں دے اوتے تارے جویں آسماناں دے اوتے تارے نظر آندے نے فرمایا اتنی اونچی جنت ہوئے گی فرمایا جتنا عبادت گزار ہوئے گا نا تے اتنا ایک جناب عام عبادت کرنے والا ایک تہجد گزار کدی برابر ہو سکتے نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو فرمایا کہ تسی اللہ کو جنت دا بھی سوال کریا کرو تے جنت الفردوس دا سوال کریا کرو جنت الفردوس دا سوال کریا کرو کیونکہ وہ اعلیٰ ہے اونچی جنت ہے خوبصورت جنت ہے اے جناب کہے گا مولا اے جنتی جنت دے اندر جائے گا اللہ تعالیٰ نے پکار کر کے کہے گا مولا میری جنت اسی جنت دے مقابلے دے اندر چھوٹی اللہ اتنی اونچی جنت میں جناب عرش تو آواز آئے گی او میرے بندے اے دنیا دے اتے جناب میرے نبی تے درود پڑھدا گیا تے عزیز دے درجے بلند کر دے گے کل قیامت دا دن ہوئے تو حسرت کرے کہ اس نو اللہ تعالیٰ نے اتنی اچھی جنت دیتی اور بندہ نا سارے ذمہ دار بندے نے زمینہ دے اندر پھرن والے بندے نے خدا دی قسم بندہ ٹردا پھردا ہی جناب اے اگر پڑھدا رہے نا درود شریف کیا ہے کچھ بھی نہیں ہوندا درود ابراہیمی پڑھدا رہیا کرو ٹردے پھردے پڑھدے رہیا کرو ان جناب کم کاج کردے اندر تسی پڑھدے رہیا کرو اللہ تعالیٰ تواڈے نام اعمال دے اندر درجات بلند فرما دے گا کل قیامت دا دن ہوئے گا جناب تیرا درجہ بلند اللہ فرمائے گا درجے بلند ہونے گے تیری خوبصورت بھی جنت ہوئے گی تے تیری بلند بھی جنت ہوئے گی اونچی جنت ہوئے گی تے تو چاہنا ہے کہ نہ جناب کل قیامت دن ہوئے میری اللہ تعالیٰ جنت بھی اونچی بنا دے جتنی اونچی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نا کہ ایک حافظ قرآن آئے گا تے اللہ فرمانے گے اے میرے حافظ قرآن تو جناب قرآن پڑھدا جا تے سیڑھیاں چڑھدا جا قرآن جی پڑھدا جاتے سیڑھیاں چڑھدا جا فرمایا جتنی بندے دی اونچی جنت ہوئے گی نا تو فرمایا کہ اتنی خوبصورت ہوئے گی اور فرمایا کہ جدوں اللہ آپس دے اندر ملاقات کروان گے جنتیاں دی جنت دے اندر آپس ایک دوسرے دی جدوں جنت ویکھن گے نا تے حسرت کرن گے کاش میں دنیا دے اوتے اللہ تعالیٰ دی عبادت کردا میں اگر اتنی عبادت کردا کہ اس دے مقابلے دے اندر میری جنت ہوندی کاش میری اتنی خوبصورت جنت ہوندی تے جناب اگر تو ایک مرتبہ میرے نبی تے درود پڑھے اللہ تیرے 10 درجے بلند فرمائے گا اگر تو پڑھدا رہیں گا میرے نبی تے درود پڑھدا رہیں گا تے جناب پوری زندگی میرے نبی تے درود پڑھدا رہیں گا خدا دی قسمیں پھر 10 تیرے اللہ تعالیٰ کتنی بلند اللہ جنت عطا کرے گا کتنی اللہ بلند جنت عطا کرے گا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جڑا بندہ میرے اوتے درود پڑھے گا اللہ اس دے 10 درجے بلند فرمائے گا اور فرمایا کہ پنجواں اللہ تعالیٰ نے فضیلت کیا بیان فرمائی جڑا بندہ میرے نبی تے درود ابراہیمی پڑھے گا اللہ 10 غلاماں دا اجر نصیب فرمائے گا 10 غلام آزاد کران دا اللہ اجر نصیب فرمائے ایک مرتبہ یار واللہ 1 منٹ نہیں لگتا 1 منٹ زیادہ تو زیادہ 1 منٹ لگتا ہے درود ابراہیمی پڑھ لو نماز دے اندر جڑا اسی درود ابراہیمی پڑھ دیں نا وہ 1 منٹ نہیں لگتا اگر بندہ ایک درود پڑھ لے تو میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ کتنی فضیلت عطا کرے گا 5 10 نیکیاں اللہ 10 گناہ معاف فرمائے گا 10 رحمتہ دا نزول ہوئے گا 10 تیرے درجے بلند ہونے گے اور 10 غلام آزاد کراندہ اللہ اجر نصیب فرمائے گا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک غلام آزاد کراندہ اجر کتنا اجر وے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک غلام آزاد کروائے گا فرمایا کہ اس غلام دے ہتھاں دے بدلے میں اللہ تیرے جناب ہاتھ جہنم تو آزاد کرے گا فرمایا اس دے پیراں دے بدلے میں اللہ تیرے پیر جہنم تو آزاد کرے گا فرمایا اس دے جسم دے بدلے اللہ تیرا جسم جہنم تو آزاد کرے گا اگر ایک مرتبہ درود پڑھے تے اللہ 10 غلام آزاد کراندہ اجر تیرے نامہ توجہ میرے والے بھائی ساتھیو توجہ میرے والے اللہ 10 غلامہ دا آزاد کراندہ اجر تیرے نامہ اعمال دے اندر لکھ دے ایک غلام آزاد کراندہ اجر کتنا ہے
اس دے ہاتھ دے بدلے اللہ تیرے ہاتھ جہنم تو آزاد کرے گا، اس دے پیراں دے بدلے اللہ تیرے پیر جہنم تو آزاد کرے گا، اس دے چہرے دے بدلے اللہ چہرہ تیرا جہنم تو آزاد کرے گا۔ ایک غلام آزاد کرن دا اجر اس دے کیا کہنے جڑے بندے دے نامہ اعمال دے اندر اللہ 10 غلام آزاد کرن دا اللہ اجر دے دے، 10 غلام آزاد کرن دا اللہ اجر دے دے، اس بندے دے کیا کہنے۔ اور میرے بھائی واللہ اج تو بعد اے تہیہ کر کہ اج تو بعد میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کیا کراں گا، درود پڑھاں گا۔ اج تو بعد کیا کراں گا، درود پڑھاں گا۔ آخری حدیث کیونکہ ٹائم بڑا قلیل ہے جناب، بار بار پرچیاں آ رہی ہیں نے، ایک ہی حدیث بیان ہوئی ہے جناب، دوسری حدیث آخری حدیث بیان کر کے میں اپنی بات مکمل کرنا ہاں کہ علماء کثیر تعداد دے نال موجود نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں جڑا بندہ نماز فجر تو بعد جناب 10 مرتبہ درود پڑھے نا، فرمایا نماز مغرب تو بعد جڑا بندہ میرے ہوتے 10 مرتبہ درود پڑھے اور نماز فجر تو بعد جڑا بندہ 10 مرتبہ درود پڑھے اللہ اس نو 2 انعام دینے گئے۔ لوگوں 2 انعام ملن گئے۔ فرمایا کہ پہلا انعام اللہ اس نو کی دینے گئے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ اس دے ماتھے دے اتے لکھ دینے گئے براءتم من النار۔ اللہ اس دے ماتھے دے اتے مغرب تو بعد 10 مرتبہ اور 10 مرتبہ نماز فجر تو بعد جڑا میرے نبی تے درود پڑھے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ اس دے ماتھے دے اتے لکھ دے گا اس نو میں جہنم تو آزاد کر دیتا ہے، اے جہنم تو آزاد ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگ اس دے پیچھے ہونے گے، لوگ پیچھن گئے یار تو جہنم تو آزاد کنج ہویا، تینو جہنم تو آزادیاں کنج مل گیاں۔ اے کہے گا یار میں دنیا دے اندر میں نبی تے درود پڑھدا رہیا اللہ نے مینوں جہنم تو آزاد کر چھڑیا، اے جہنم تو آزاد ہو جائے گا۔ لوگ اس دے پیچھے ہونے گے، اس دے کول پوچھن گے یار تینوں جہنم تو آزاد کیوں کر دیتا گیا؟ فرمایا کہ اللہ تعالیٰ دے اے جناب 10 مرتبہ درود فجر دے ٹائم اور نماز مغرب تو بعد میرے نبی دے درود پڑھتا رہ گیا، اللہ تعالیٰ نے اس نو جہنم تو آزاد کر چھڑیا، پہلا انعام۔ اور دوسرا انعام میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا میرے نبی اس نو بلانے گئے، بلا کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں اس دی سفارش کر کے جنت دے داخلے لے کر کے دیاں گا، جنت دے داخلے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جڑا بندہ میرے نبی تے نماز مغرب تو بعد اور نماز فجر تو بعد 10 مرتبہ درود پڑھے گا، 10 مرتبہ درود پڑھے گا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ 2 انعام دیں گے۔ کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ اس بندے دے متھے دے اتے لکھ دیں گے براءت من ناری، اے جناب جہنم تو آزاد کر دیتا گیا۔ فرمایا لوگ اس دے کول پوچھن گے یار سارے نفس و نفسی دا عالم ہے، لوگ بڑے پریشان نے تینوں جہنم تو آزاد کیوں کر دیتا گیا؟ اے کہے گا یار میں دنیا دے اتے درود پڑھدا سا، میں نبی دے اتے درود پڑھیا تے اللہ تعالیٰ نے مینوں آج جہنم تو آزاد کر چھڈیا ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دوسرا فائدہ کیا ہوئے گا؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ جناب اے سنو جناب اے بندہ کل قیامت دا دن ہوئے گا میں محمد دی شفارش تے واجب ہو جائے گی، میں محمد شفارش کر کے اس نو جنت دے داخل لے کر کے دیاں گا۔ اور فرمایا جڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ میرے پاک پیغمبر علیہ السلام تے درود پڑھے، 100 مرتبہ 100 مرتبہ درود پڑھنے والا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ اس دے 100 حاجتاں پوریاں کرے گا، 100 حاجتاں 30 دنیا دے اندر اور 70 کل قیامت دے دن۔ فرمایا کہ اس دے اتے موت آئے گی، موت تو بعد آن والی مصیبتاں پریشانیاں اللہ اپنی رحمت دے نال دور کرے گا، کیوں؟ اے دنیا دے اتے میرے نبی دے درود پڑھتا رہ گیا۔ فرمایا کہ اللہ اپنی رحمتاں دے نال اس دے کل دور کرن گے، ایک قبر دے اندر جائے گا، اس دے جناب اللہ تعالیٰ مصیبتاں حاجتاں دور کرے گا۔ فرمایا کہ جدوں تک اللہ اس نو جنت دے اندر داخل نہیں کر دیں گے اللہ نو بھی چین نہیں آئے گا۔ فرمایا کہ اس نو جنت دے اندر داخل کر دیتا جائے گا، کون؟ جڑا ایک دن دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام تے 100 مرتبہ درود پڑھن والا، 100 مرتبہ اللہ 100 حاجتاں پوریاں کرے گا، 30 دنیا دے اندر اور 70 کل قیامت دے دن۔
کل قیامت دے دن ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ ان دی حاجات نو پورا کیتا جائے گا لوگو واللہ میرے پاک پیغمبر علیہ السلام تے درود پڑھو گے اللہ تعالیٰ تواڈی زندگی دے اندر بہار دا نزول فرما دین گے دن حشر نو سجدے کر کر کے او دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے وہ ساڈے ورگے گناہگاراں نو سونے کوٹ کے سینے لا لینا ہے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے ٹائم بڑا قلیل ہے بار بار علماء کثیر تعداد دی نال نے اور بار بار ساتھی کہہ رہے نے تو بڑا ایک وسیع اے لے کر کے آیا ساں کہ درود دی فضیلت تواڈے سامنے رکھی جائے بڑی فضیلتاں نے اگر میرے بھائی ایک مرتبہ میرے نبی تے درود پڑھیں گا اللہ 5 فضیلتاں دا نزول فرمائے گا 10 تیرے گناہ معاف فرمائے گا 10 نیکیاں تیرے پلڑے دے اندر ہون گیا فرمایا اللہ 10 درجات بلند فرمائے گا 10 غلاماں دا اللہ تعالیٰ تیرے نامہ اعمال دے اندر اللہ اجر غلام آزاد کرن دا اللہ اجر نصیب فرمائے گا جڑا بندہ نماز مغرب تو بعد اور نماز فجر تو بعد 10 مرتبہ میرے پاک پیغمبر علیہ السلام دے درود پڑھے گا فرمایا کہ اللہ تعالیٰ اس نو 2 انعام دینے گے ایک جناب اس بندے نو اللہ تعالیٰ کل قیامت دا دن ہوئے گا اس دے متھے دے ہوتے رکھ دیں گے براءۃ من النار اس نو اللہ تعالیٰ نے جہنم تو آزاد یار کتنے کی دیر لگ دی ہے 10 مرتبہ ہر بندہ اے وعدہ کرے کہ انشاءاللہ اسی نماز مغرب تو بعد اور نماز فجر تو بعد اللہ دے پاک پیغمبر تے 10 مرتبہ ضرور درود پڑھیں گے وعدہ ہے انشاءاللہ کہہ دیو انشاءاللہ وعدہ ہے کہ اسی اللہ دے پاک پیغمبر تے 10 مرتبہ او میرے بھائی تو درود پڑھیں گا اللہ تیرے درجات بلند فرما دیں گے فرمایا کہ جناب جڑا بندہ براءۃ من النار اور دوسرا فائدہ کی ہوئے گا کہ کل قیامت دا دن ہوگا اتنی دنیا دی بھیڑ ہوئے گی انہاں دے وچوں نکال کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس دی سفارش ہو جائے گی تے اس دی سفارش میرے اوتے واجب ہوئے گی میں اللہ دے ہاں سفارش کراں گا اور اس نو جنت دے داخلے نصیب ہو جان گے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا 100 مرتبہ ایک دن دے اندر 100 مرتبہ درود پڑھے گا اللہ اس دیاں 100 حاجتاں پوری کرے گا 30 دنیا دے اندر اور 70 آخرت دے اندر اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا سانو سارے اس دے عمل کرنے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین